60 سال دی زندگی ہووے، 8 گھنٹے جو بندہ سمے 24 گھنٹیاں وچ، تو 20 سال تو ستے ہی گزر ڳئے۔ 60 سال اگر ہک انسان زندگی گزاردا ہے اور 8 گھنٹے نیند کردا ہے، تو 20 سال تو ستیاں گزر ڳئے 60 سالاں چوں۔ مردے تاں 13، 14 سال بعد کوئی دین دی خبر لڳی۔ تو ذرا ونڈ کر لو جوانو کہ 13، 14 سال او بھی نکل ڳئے پچھلے 40 سالاں چوں۔ 10 سال بڑھاپے دے، علالت دے، بیماری دے، ضعیفی دے، نحیفی دے، او بھی نکل ڳئے۔ 60 سالاں وچ انسان جتنے وقت وچ کھاݨا کھاندا ہے، 60 سالاں وچ اگر اس وقت نوں اکٹھا کیتا جاوے تاں 4 سال او بھی نکل ڳئے۔ جتنے وقت وچ انسان اپݨے کپڑے تبدیل کرݨ تے، اپݨے غسل تے، اپݨے آپ نوں صاف ستھرا رکھݨ وچ انسان 60 سال وچ لیندا ہے، 3 سال او وقت اکٹھا کرو تاں 3 سال او وی گزر ڳئے، 51 سال ہو ڳئے۔ تسی حساب کردے پئے ہو، کل زندگی 60 سال۔ ہݨ 9 سالاں وچ ٻہہ کے ونڈ کر لے، توں منگیا کی کی ہے تے اس تینوں عطا کیا کیا۔ فبأي آلاء ربكما۔ سارے رل کے ٻولو حیدری۔